رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. خالق کائنات اللہ وحدہ لا شریک کی ذات مقدسہ نے اپنے پیارے حبیب سید الانبیاء والمرسلین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ذات مقدسہ بہت عظیم عرفہ و اعلیٰ سب تو اچھیاں بہترین اعلیٰ ترین صفتیں عطا فرمائی ہیں. نبی دو جہاں شفیع امم سید الامم سید الانبیاء والمرسلین محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی صفت پاک شجاعت سخاوت علم آپ دی بردباری یعنی تحمل مزاجی علم یہ بہت ساری صفات پاک ہے جڑیاں رب کریم نے پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم عطا فرمائی. رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی نگرانی دے اندر جناب علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ کریم نے سارا عرصہ گزارا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی عمر پاک جدوں 3 سال سی ادوں جناب شیر خدا کرم اللہ وجہہ کریم پیدا ہوئے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادوں اپنے گھر حضرت سیدہ خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا دے نال رہائش پذیر سی. جناب شیر خدا کرم اللہ وجہہ کریم دی عمر پاک جدوں ہوئی ہے 6 سال ادوں عرب دے اندر ایک قحط پیدا ہویا جہدے وچ بہت سارے لوگوں کا گزارا مشکل نال ہونا شروع ہوا. قحط بڑا شدید سی. نبی رحمت شفیع معظم صلی اللہ علیہ وسلم کی عمر پاک اور تقریباً سمجھو 36 سال بنتی ہے. شیر خدا کرم اللہ وجہہ کریم دی عمر پاک آپ نے اپنے چچا حضرت سیدنا عباس بن عبد المطلب رضی اللہ تعالی عنہ اور مشورہ فرمایا کہ جناب ابو طالب دی جڑی اولاد ہے آپ دے جڑے بچے ہیں کیوں نہ ایک بچہ جڑا ہے وہ اسی اس مشکل وقت دے وچ اپنے کول لے آئے تاکہ جناب ابو طالب واسطے آسانی ہو جائے. حضرت سیدنا عبداللہ بن عباس حضرت سیدنا امیر حمزہ سید الشہداء تے جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم 3 حضرت ابو طالب دے مقارب
تشریف لے کے گئے جا کے اپنا آن کا مقصد جان کہہ تو بڑا شدید ہے اسی چاہتے ہیں کہ اسی تھوڑے ہاتھ لٹائیے تھوڑے واسطے ذرا آسانی ہو جائے ایک ایک پتر جڑا نا جی سامنے دیکھ دیں جناب ابو طالب نے فرمایا کہ جڑا میرا پتر ہے عقیل بن ابی طالب یہ میرے کو رہن دیو باقی میرے پتر تھوڑے سامنے ہیں جنہیں جڑا پسند ہوتا رہے گا بن ابی طالب جناب ابو طالب دے کول رہے حضرت عباس رضی اللہ تعالی عنہ نے طالب نو لے لیا جہدے نام تے کنیت سی جناب ابو طالب جناب سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ سید الشہداء اسد اللہ و اسد رسول اللہ آپ اٹھے تے آپ نے حضرت سیدنا جعفر طیار نو لے لیا انہاں دی ساری نگرانی میرے ذمہ جناب سید الانبیاء والمرسلین امام الانبیاء نبیان دے سردار محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم اٹھے امام الانبیاء نے امام الائمہ جناب سیدنا علی المرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم اپنی زیر نظر میں لے لیا 6 سال دی عمر پاک دے وچ جناب شیر خدا کرم اللہ وجہ الکریم پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے گھر آ گئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی کفالت تے اپنی ذمہ داری تے اپنی نگہبانی دے وچ جناب شیر خدا کرم اللہ وجہ الکریم لے گئے بعض دوست احباب جڑے ہیں نا جی جناب ابو طالب یا ایک دو ہور معاملات دے وچ ساڈے اہل سنت دے وچ بعض علماء کہیں کہ بہت سارے معاملات پتہ نہیں زد بازی دی وجہ نال جویں بھی پٹری تو نٹھن دے کل اسی گزارش کی سی کہ اے شیر قطعاً پڑھنا ٹھیک نہیں ہے کہ نبی ہے آسرا کل جہان دا تے نبی دا آسرا امام حسین دی یہ اسی کل گزارش کی سی کہ اے شیر پڑھنا قطعاً درست نہیں ہے یہ شیر پڑھیا نہیں جائے گا بھلا کیوں کیونکہ ساری کائنات دا سہارا اللہ تعالیٰ نے لجپال آقا نو بنایا میرے تاڑے لجپال آقا امام الانبیاء سید الانبیاء والمرسلین محمد عربی صلی اللہ علیہ وسلم ہی سارے دا سہارا ہے بلکہ پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے اتنے تک فرمایا کل حشر دے میدان حضرت سیدنا ابراہیم خلیل اللہ نے میری ہی ضرورت پڑنی ہے جامع ترمذی دی مشہور حدیث پاک اسی پرسوں پیش کر دیتی ہے کہ پیارے مصطفیٰ کریم نے فرمایا کہ جمیع الانبیاء تحت لوائی ایک حدیث دے وچ پیارے مصطفیٰ کریم نے فرمایا بیدی لواء الحمد ما من نبی آدم ومن سواہ الا تحت لوائی حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آدم تو لے کے عیسیٰ ابن مریم تک سارے نبی بھی حشر دے میدان چ میرے ہی جھنڈے دے تھلے کھڑے ہوئے لہذا کل جہاں دا آسرا کون ہے اچھی بولو ہاں بلاؤ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سل جہاں دا کی کون ہے تھوڑی اچھی بولو تاکہ میرا پورا ربط بن جائے سارے جہاں دا آسرا کون ہے پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم ہی سب دا آسرا بلکہ ایک حدیث پاک دے وچ پیارے مصطفیٰ کریم علیہ السلام نے صحابہ کرام نے پوچھا اما انتر دا
حضور نے فرمایا صحابہ تسی اس گل تے راضی نہیں ہے کہ حشر دے میدان چ جو میرا جھنڈا لواء الحمد دا بلند ہونا ہے تے انبیاء نے بھی وہ دے چھاں تھلے ہی جگہ لینی ہے. لہذا دنیا ہوئے کہ پویں آخرت, دنیا ہوئے کہ پویں آخرت, ہر جگہ جے کسی دا سہارا بننا ہے ساڈے نبی دی ذات نے بننا. پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نو ساڈے مالک و خالق رب کریم نے اپنے حبیب کریم نو کسی دا محتاج نہیں رکھیا. دوسری بات بھی میں گزارش کرنا چاہوں, جناب ابو طالب دے 3 بیٹے, ایک حضرت عباس نے, ایک حضرت سیدنا امیر حمزہ نے, ایک جناب سیدنا حبیب کبریا احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم نے لے لیا کفالت واسطے تاکہ ہاتھ بٹھایا جائے تو مشکل وقت دے وچ آسانی پیدا ہو جائے. اس تو پہلا جنہوں پیارے مصطفیٰ کریم خود 6 سال دے سی, ادوں پیارے مصطفیٰ کریم جناب ابو طالب دے گھر رہے ہیں. شادی ہون تکر 25 سال کی عمر تکر پیارے مصطفیٰ کریم نے اپنی زندگی دے بہترین لمحات گزارے ہیں جناب سیدہ فاطمہ بنت اسد جناب ابو طالب دے گھر. حیرانی ہے نا, حضرت شریف خدا دی والد محترمہ کا نام فاطمہ ہے, فاطمہ بنت اسد. پیارے مصطفیٰ کریم فرمایا کرتے سی میری والدہ ماجدہ ہے. جناب فاطمہ بنت اسد جنہی دے تکر حضور کھانا جو شریک نہیں سی ہوتے, کسی نے کھانا نہیں سی کھانا سی. ادو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ پیدا نہیں سی ہوئی, یاد رہنا. پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم کی 25 سال کی عمر پاک شادی ہو گئی ہے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دے نال. حضور اپنے گھر تشریف لے آئے ہیں. حضور کی شادی تو 5 سال بعد جناب شیر خدا پیدا ہوئے. یہ تقریباً 6-7 سال تو لے کے 25 سال دورانیاں حضرت ابو طالب کے گھر گزارے ہیں. اتنے سارے جڑے کچھ دوست اہل سنت کے وچ پٹی تو اترے ہیں, انہوں نے یہ کہنا شروع کیا ہے کہ کفیل نبی حضور دا آسرا, حضور نو فیض ملیا, یہ ادھر دے لفظ استعمال کرتے ہیں کہ جناب ابو طالب کفیل رہے یا حضور پاک دے. یہ لفظ دے ایک اور بات توجہ نہ سن لو, کیونکہ ساری کوشش ہوگی کہ اسی کم از کم باخبر رہیے. کی رہیے جی؟ اچھی آواز نہ بات کرو. باخبر رہنا بھی ضروری ہے. ہر بندے دی اپنی اپنی نشانی ہوتی ہے, ہر ملک دی اپنی اپنی. پولیس والا پولیس والی وردی پا کے باہر نکلتا ہے, وہ پینٹ شرٹ پا کے باہر, کیونکہ انہیں رل جانا ہے دوسرے دے وچ. فوجی نے اپنی یونیفارم کی, ایک کالج والا دوسرے کالج والی یونیفارم. کیوں؟ اپنی اپنی نشانی ہے, کتنے رل نہ جان. ساڈیاں پاکستانیاں دیاں اپنی نشانیاں ہیں, باقی ملکاں دی ساڈے اپنے جھنڈے ہیں انہاں دے. کدی کسی نے کہا ہوئے چل میں اپنے گھر دے اوتے پاکستان دے نال 2-3 ہور ملکاں دے جھنڈے لا لواں. ساڈے ملک دا جھنڈا ساڈا ہی. یہ بات سمجھ آ رہی ہے؟ نوجوانوں میں بچیاں میں باخبر رہنا ضروری ہے. ہر مسلک دیاں کچھ نشانیاں ہیں. مسلک کے حق اہل سنت و جماعت کی نشانی ہے. ساڈی پہلی نشانی یہ ہے کہ اسی اللہ نو وحدہ لا شریک مانتے ہیں. ساڈی دوسری نشانی یہ ہے مسلک کے حق اہل سنت و جماعت دی کہ اسی اللہ تو بعد اس کائنات دا مالک محمد عربی ذات مقدسہ نو جانتے ہیں علیہ وسلم. ساڈی نشانی یہ ہے کہ ساڈے رب نے ساڈے نبی نو زمین دا بھی مالک بنایا تے جنت دا بھی مالک بنایا.
साढ़े मसलक हक अहले सुन्नत व जमात की निशानी है। साढ़े नज़दीक अल्लाह ने साढ़े नबी अहमद मुजतबा सल्लल्लाहु अलैहि वसल्लम को बेमिसल बनाया। हजूर का कोई मिसल नहीं है, हजूर का कोई सानी नहीं है। साड़ी ये मसलक हक अहले सुन्नत व जमात की ये निशानी है कि असी समझते हाँ, साडा अकीदा है कि अल्लाह ताला ने साडे नबी को जो इल्म अता फरमाया ना जी, वो कायनात में होर किसी को अता नहीं फरमाया। साडी मसलक हक अहले सुन्नत व जमात एक होर बहुत बड़ी निशानी है। अपनी निशानियां याद रखनी चाहिए। साडी बहुत बड़ी निशानी असी कहते हैं हजूर दा हर सहाबी भी साडे सिर दा ताज है ते हजूर दी आले पाक भी साडे सिर दी ताज है। साडे मसलक हक अहले सुन्नत व जमात दे अकीदे दे मुताबिक जन्नत जान वास्ते सहाबा नाल मोहब्बत भी जरूरी है ते अहले बैत नाल मोहब्बत भी जरूरी है। समझ आउंदी जी सारा आ रही है सुभान अल्लाह। साडी निशानी है। साढ़े कुछ दोस्त पटरी तो उतर गए या तो दूसरे मसलक दियां कुछ निशानियां साढ़े विच वाड़ना चाहते हैं। कितना करीदा यार मुस्तफा करीम ने फरमाया मन तशब्बह बिकौमिन फहुवा मिनहु। हजूर ने फरमाया जिन्हें दूसरे कौम की निशानियां अलामतां शनाख्त लैन की कोशिश की, हजूर ने फरमाया एक दिन आना उन्होंने दे विचों हो जाना है। लिहाजा अपनी निशानियां बरकरार रखी। हूँ जी मैं गुजारिश कर रहा हूँ नाम ही इस्तेमाल करना शुरू कर दिया। जनाब महफिल कर दिया तो लिखा होगा कफील रिसालत या कफील हजूर पाक, यानी हजूर पाक दे कई ने तो जिक्र कह दिया कि हजूर पाक को फैज़ हजरत जनाब अबू तालिब को मिला। कई बहुत बेबाक ते बेखौफ होए अल्लाह ताला दे रसूल दा खौफ दिल चों निकल गया ते इत्थे तक भी कह छड़िया कि हजरत शेर खुदा करमतल्लाहु वजहल करीम दे बेटे हसन हुसैन दा शजरा नसब हजूर वाल नहीं जांदा। हजूर शजरे च क्यों नहीं है, उन्हां दा नसब पाक जनाबे अबू तालिब हो जांदा। ये भी कह छड़िया जिन्हों तो बेबाकी देखो। हालांकि सच्चे नबी दी सच्ची हदीस है कि सैयदा कायनात वाहिद ज़ात है जिन्हां दे बच्चियां दा नसब दादी वाल नहीं नाने वाल जांदा। सुभान अल्लाह। क्यों जी ये पता नहीं किहड़े भुले राह पै गए। हुण जिहड़ी मैं गुजारिश करन लगा ए याद रखो प्यारे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जमाना जानदा है कि हजरत हलीमा सादिया के घर भी टाइम गुजारिया है। गुजारिया कि नहीं? दूध पीता कि नहीं? उथे बकरियां चराउण दी सुन्नत मुबारक पूरी की कि नहीं? सैयदा हलीमा सादिया के घर आपने टाइम गुजारिया कि नहीं? कोई कह सकता है कि हजरत हलीमा सादिया ने कफालत की है हजूर दी? कोई कह सकता है कि प्यारे मुस्तफा करीम को फैज मिला हलीमा सादिया दी कोलों? ना भाई ना। सैयदा हलीमा सादिया नु पूछो फरमाउंदियां जदों मैं मक्के च बच्चा लेन आई सा ऊठनी तुरनों भी आवाज आ रही सी। जदों नबी नु उत्ते बिठाया है तो सब तो अगे मेरी उठनी सी। मेरे मुस्तफा करीम किसी दे मोहताज जिन्हें हजूर दे नाल ताल्लुक जोड़िया है मेरे मुस्तफा ने झोलियां भर भर अता फरमाया। कभी कोई ये ना कह देवे कि मैं हजूर को कुछ दिता है, बल्कि जामे तिरमिज़ी उठा के देखो सहाबा के मजमे दे विच हजूर ने फरमाया लोगों याद रखो इस दुनिया दे विच मेरी जात ते किसी ने एहसान नहीं कीता। तुसी कहंदे फिरदे जे जनाब अबू तालिब ने हजूर ते एहसान कीता? ऐसा हो सकदा नहीं। भाई हजूर दे सदके दे नाल ते रब्बे करीम रिज़्क अता फरमांदा है। हजरत सैयदा हलीमा सादिया को पूछो हजरत जिन्हों हजूर पाक ने घर ले आई है ते दूसरे दिन ही रात हो के सुबह जो चढ़ी है तड़का होया ते बीबियां ने महल्ले वाले ने आके पूछा की गल है अगे तेरे घर हफ्ता हफ्ता चिराग नहीं सी जलदा क्योंकि तेल नहीं सी हुंदा इन्ने तुसी गरीब सी
کیڑا خزانہ ہاتھ لگائیو اج ساری رات چانن ہو رہا ہے چراغ چلائی جانی ہے فرمایا چراغ نہیں ہن چودھویں دا چاند لے کے آئی ہیں او دے مکھڑے دی روشنی نہیں ہے کہ مینوں ہن چراغ جلانے دی ضرورت کوئی نہیں ہے اے حضور نے احسان فرمایا ہے بکریاں چ دودھ نسی ہوندے میرے مصطفیٰ کریم تشریف لے کے آیا حضرت حلیمہ سعدیہ دے گھر تے آپ دے گھروں دودھ نسی مکدا بیبیاں آ کے پوچھدیاں سی تیریاں بکریاں کتھے چردیاں ہیں اسی بھی اتھے چرائیے جتھے حضرت حلیمہ سعدیہ دیاں بکریاں چردیاں سی دوسرے بھی بکریاں چراندے لیکن فیض مصطفیٰ کریم دا اے سی کہ حلیمہ سعدیہ دیاں بکریاں حضور دی نگہبانی چ سی رب کریم نے سارے نوں وافر دودھ عطا فرمایا حضور نے احسان کیتا کی کیتا جی میرے نبی نے کسے دا احسان یاد رکھ بلکہ ادھر نہیں ہوندے پاج پاج ہور پاس جاندے ہیں نبی دی حدیث یاد نہیں ہے اللہ دے حبیب نے فرمایا دنیا چ میرے تے کسی نے احسان نہیں کیتا ایک ابو بکر صدیق دی ذات ہے جنہاں نے میری جنت تعاون کیتا انہاں دا بدلہ رب کریم نے عطا فرمایا یہ حدیث نوں نظر اوندی کیونکہ پٹری تو لت گئے انہوں نے کہندے ہیں تفضیلی کی کہندے ہیں تفضیلی جی بولو تفضیلی کی کہندے ہیں اے آستہ آستہ ٹردے ٹردے شروع چ بہروپیے رہندے ہیں جی اسی اہل سنت دے وچوں ہیں پھر ٹردے ٹردے حضرت صاحب پٹری تو ایسے نکل دے کہ پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام تے بات کرنا شروع ہو جاندی ایک نشانی تو دین لگے ہیں جی بالکل مشہور نشانی کیونکہ آج کل بڑا فتنہ ساڑے پاکستان چ پھیلیا ہے ایک کیویں پتہ لگے گا کہ اے جڑا اتوں بنیا جناب پیر صاحب تے بنیا کوئی عالم فاضل تے کوئی مفتی صاحب تے کوئی شیخ الحدیث بنیا ہے کوئی مفتی اعظم بنیا ہے پتہ کیویں لگے کہ حضرت صاحب پکے سکے پکے ٹھکے سچے سچے کٹر سنی ہے یا تفضیلی ہے ساڑی اسے اپنی بات کر رہے ہیں اپنے بچوں کو سمجھا رہے ہیں کہ اسی نشانیاں نو یاد رکھو لو جی سب تو آسان نشانی ہے جڑے سنی کہلون دے باوجود حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے بارے کھار رکھے دے رہے حضرت سیدنا ابو سفیان رضی اللہ تعالی عنہ دے بارے کو اونچا نیواں لفظ بولے جہاں حضرت سیدنا عمر بن عاص رضی اللہ تعالی عنہ دے بارے منہ چوں گندا لفظ کڈے اپنے بدبودار منہ چوں تو گندا لفظ کڈے اپنے کان کھڑے کرو اکھاں کھول کے رکھو تے بالکل کنفرم کر لو اے سنی نہیں ہو سکتا کہ سنیاں دی نشانی یہ ہے ساڈا اہل بیت دے سامنے بھی سر چکیا ہے تے نبی دے صحابہ دے سامنے بھی سر چکیا ہے بے شک میں نے جی ایک پوسٹ دی جملہ پڑھیا میں اچانک پاسے یاد آ گیا بڑا پیارا لگا تے میرا دل کردا ہے اپاں وہ سارے کہیے بڑا پیارا جی میں ایک باری کہہ لینا تھا کہ تم سمجھ لگ جائے میں پھر دوبارہ کرنا کہ تم سمجھ نہ لگنا اس پوسٹ دے میں جو بندے نے لکھیا سی ایک بہت بڑے ماشاءاللہ پیر صاحب ہیں انہوں نے وہ پوسٹ تے لکھیا ہے سی وہ لکھیا ہے سی کہ میں کسی بھی سلطان دنیا کو میں کسی بھی سلطان دنیا کو جھک کے نہیں کرتا سلام میں کسی بھی سلطان دنیا کو جھک کر نہیں کرتا سلام لیکن جب نام آئے حسین ابن علی کا تو پھر میں غلام ابن غلام ابن غلام ابن غلام جڑے اس درد دے ٹکڑے کھاندے ہیں نا جی وہ پھر کسی ہور نوں اپنی اکھاں چوں نہیں دیندے کون نظروں پہ چڑھے دیکھ کے طلبہ تیرا جڑے پیارے مصطفیٰ کریم دے گھرانے دے ٹکڑے کھاندے ہیں نا جی انہوں نے پھر بادشاہ آگے بادشاہ انہوں نے کچھ نہیں ہے ڈر سمجھ گیا اپن دوبارہ کہیے میں کسی بھی سلطان دنیا کو جھک کے نہیں کرتا سلام لیکن جب نام آ جائے حسین ابن علی کا تو پھر میں غلام ابن غلام ابن
غلام بن غلام. پھر ساری کی حیثیت ہے جی, پھر ساری حیثیت ختم ہو جاتی ہے. اسی پھر جناب غلاماں دے جنی لمحی مرضی ساہ کے جو ساڑیاں غلامیاں اللہ مکڑیاں ساڑیاں نسلاں میں مقروض یا سا پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم کے پاک گرام. لہٰذا مجھے اس مسئلے کی سمجھ آ گئی ہے. حضور نے کفالت فرمائی ہے کنہ دی, جناب شیر خدا کرم اللہ وجہہ کریم کہ پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے پھر ایک اللہ تعالیٰ کی طرفوں حکمت سی, اللہ تعالیٰ کے فاصلے سی کہ جناب شیر خدا کرم اللہ وجہ کریم کی تربیت حضور کے زیر سایہ ہوئی. حضور نے پھر بہترین شاندار تربیت فرما کے اس کائنات میں اس امت میں ایک ہیرا تراش کے دیتا ہے جڑے جناب اللہ دے شیر بنے, اللہ دے شیر بنے. یہ سارا فیض کنہ دا ہے یار مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم کی ذات مقدسہ ہے. اقبال دا کہ شعر ہے, اقبال فرماتے ہیں دارا و سکندر دارا و سکندر نہیں ہے اس مرد فقیر کے آگے. دارا و سکندر اس مرد فقیر کے آگے ہو جس کی فقیری میں ضرب اسد اللہ ہی. اجرا لفظ ہے نا جی ضرب حیدری. اقبال نے ایک جگہ اس لفظ میں استعمال کیا اپنی شاعری دے وچ ضرب ید اللہ ہی. لفظ استعمال کیا ضرب ید اللہ ہی. ایک چ لفظ استعمال کیتا ضرب اسد اللہ. معنی یہ ہے اللہ دے شیر دی ضرب. اقبال فرماندے آ یہ جڑے سات بر اعظماں دے بادشاہ گزرے ہیں نا دارا و سکندر وغیرہ, انہاں نوں او فقیر جڑا جناب شیر خدا دے در دا فقیر ہے, جڑا جناب شیر خدا کرم اللہ وجہ الکریم دے تربیت یافتہ ہے تے جڑا فقر دا رنگ جناب شیر خدا نے اختیار کیتا سی اس رنگ کو انہوں فیض ملیا ہے تے او ایڈے ایڈے بڑے بادشاہاں نوں اپنی ٹھوکر تے نہیں رکھتے, اپنی ٹھوکر تے نہیں رکھتے. جناب شیر خدا کرم اللہ وجہ الکریم دی پیاری زندگی مبارکہ دا یہ بھی ایک بڑا شاندار تے روشن پہلو ہے کہ رب کریم نے آپ نے زہد دا بادشاہ بنایا سی. زہد کہندے ہے جی کہ اپنی مرضی دے نال دنیا نو چھڈ کے فقر اختیار کر لیا. اپنی مرضی دے نال تانوں معلوم ہے کہ پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے گھر دے وچ ہفتہ کھانا نصیب ہوتا سی, دودھ تے گزارا ہوندا سی نہ کھجوراں تے. جناب شیر خدا کرم اللہ وجہ الکریم دے گھر مبارک چ یہی ایمان ہے. انہوں کہندے آ اختیاری فقر اختیار کرنا. کیڑا فقر؟ یعنی سب کچھ ہاتھ چ ہون دے باوجود دنیا نو چھڈ کے کائنات دے خالق کی طرف اپنے رخ نو جی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے خود فرمایا, حضور نے فرمایا اگر میں چاہوں تو احد پہاڑ میرے ساتھ سونے کا بن کر چلے, لیکن فرمایا ہم نے دنیا کو چھوڑ دیا. جناب شیر خدا کرم اللہ وجہ الکریم چوں دے دنیا دے انبار لگ جائے, لیکن رات دیاں تنہائیاں دے وچ جناب شیر خدا کرم اللہ وجہ الکریم فرمایا کرتے سی دنیا تو میں دھوکھا نہیں دے سکتے, جا کسی اور نو جا کے دھوکے دے. اے علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہ الکریم ہے تم نے دھوکھا, میں تینوں 3 طلاقاں دے چکے ہیں تو 3 طلاقاں تینوں دے دی وہ حرام ہو جاندی ہے. فرمایا تو میری طرف آ سکے نہیں,
یہ آپ دا زہد سی، آپ دا تقوی و پرہیزگاری سی، آپ نے دنیا سادگی دا یہ عالم سی کہ زید بن وہب کہتے ہیں کہ ایک دن اسی دیکھا پہ حضرت جناب شیر خدا کرم اللہ وجہ الکریم اپنے خلافت دے زمانے کے دستے ایک تہمت بنی ہوئی ہے کہ اتوں ایک چادر لپیٹی ہوئی ہے، اس چادر دے وچ تہمت پابند لگے ہوئے سی، چادر دے وچ پابند لگے ہوئے، اوپر چادر اوڑی ہوئی تے صرف تہمت بندی ہوئی تے تشریف لے کے آیا تے اسی حیران ہو کے پوچھا اے پیارے امیر المؤمنین انی سادگی؟ آپ نے فرمایا تمہیں نہیں پتا اس طرح کا سادہ لباس پاؤن کے 3 فائدے ہیں، کنے؟ آپ نے فرمایا نمبر 1 ادھا دا سادہ لباس پائیے تے بندے میں غرور نہیں ہوتا، یہ نہیں ہوتا، بڑی توجہ دینا، انتہائی توجہ نہ سمجھنا ہے سبب۔ نمبر 2 جناب شیر خدا کرم اللہ وجہ الکریم نے فرمایا سادہ لباس پایا ہوئے نا تو نماز بڑے سکون نہ پڑھی جاتی ہے۔ لٹھے دا سوٹ پایا ہوئے نا کہا لٹھے دا یا کاٹن دا تے بندہ اپنی آکڑ دا رہ جاتا ہے، آج بچوں ہی بندہ آکڑیا ہوگا کہ انہوں نہ وٹ نہ پہ جان تے اپنے ماں وٹ نکل جانے سارے، اپنے ماں وٹ پہ جانے اکڑ جائے، وہ دی وجہ دھیان سارا سور کی طرف رہتا ہے۔ جناب شیر خدا کرم اللہ وجہ الکریم نے فرمایا سادہ لباس پائیے تے نماز پڑھن چ کی ہوتا ہے؟ نماز پڑھن چ کی ہوتا ہے؟ تیسرا جناب شیر خدا کرم اللہ وجہ الکریم نے فرمایا یہ میں سادہ لباس تاں پاؤن دے ہیں کہ میرے منن والے بھی سادگی اختیار کریں، میرے منن والے بھی یہ بڑی توجہ دے نال۔ ابو مطرف فرماندے ہیں کہ میں آپ دے زمانے قدس چ کوفہ دے بازار چ جان دیا سا، آپ دی خلافت دے زمانے قدس کوفے دے بازار جان دیا سا، جناب شیر خدا کرم اللہ وجہ الکریم مینوں نہیں پتہ لگا کہ آپ نے پچھوں آواز مار کے فرمایا او اللہ دے بندے آ جڑی تہمت ہے نا انہوں ٹکڑیاں تے کر لا، اللہ راضی ہو جائے گا۔ آپ فرماندے میں پیچھے مڑ کے دیکھا تو حضرت امیر المؤمنین شیر خدا کرم اللہ وجہ الکریم سے میں جا کے دست کوشش کی تو فٹافٹ تہمت کھچ کے اوپر کر لی۔ جناب شیر خدا کرم اللہ وجہ الکریم دا یہ روٹین مبارک سی کہ اپنی خلافت زمانے روز بلا ناگا پورے بازار کا چکر لگانے سے، پورے بازار کا چکر لگانے سے تے ہر ایک نو دی تربیت فرمائی۔ آپ فرماتے ہاتھ دے وچ درا پھڑیا جناب شیر خدا کرم اللہ وجہ الکریم نے تے بازار جان دے اونٹھاں والے بازار چ لنگے تے فرمایا اوے تاجرو یاد رکھیو جھوٹھی قسم اٹھا کے مال فروخت نہ کریا جے برکت نہیں جے لگدی۔ یہ حضور دی صداقت دا مفہوم باقی ہے کہ تاجر نوں چاہیے جھوٹھی قسم نہ اٹھاوے تے نہ زیادہ قسم اٹھاوے۔ حضور نے فرمایا صلی اللہ علیہ وسلم زیادہ قسم اٹھاون نال مال وک جاندا ہے، برکت ختم ہو جاندی ہے، برکت ایک تنوں ہور دسے بس پیارے مصطفیٰ کریم نے فرمایا صلی اللہ علیہ وسلم جڑا شخص اپنے گاہک دے نال چیز ویچدیاں ہوئیاں نرمی اختیار کرے گا، لہجہ نرم رکھے گا تے گاہک واسطے چیز خریدن دے وچ آسانی پیدا کر دے گا، گاہک واسطے آسانی پیدا کر دے گا۔ مصطفیٰ کریم نے فرمایا رب کریم کو جنت عطا فرمائے گا۔ سبحان اللہ۔ دکاندار حضرات یاد رکھیں، سبحان اللہ سبحان اللہ۔ پھر پیارے حضرت جناب شیر خدا کرم اللہ وجہ الکریم کھجوراں بیچنے دے کول گئے تے فرمایا کیویں بیچ رہے ہیں؟ کہتے جی اس بھاؤ نال بیچ رہے ہیں۔ ایک لونڈی ایک بانگی اتنے کھڑی رون دئی، آپ نے فرمایا تو کیوں رون دئی؟ کہنے لگی جی وہ مالک نے جڑے پیسے دیتے سی نا وہ میں کھجوراں خریدیاں تے مالک نوں پسند نہیں آئیاں تے یہ واپس نہیں کرن دیا تے مینوں تے مالک نے کڈنا ہے۔ آپ نے فرمایا دکاندار اس بیچاری دا کی ہے نہ ادھر دی تے نہ ادھر دی، جب پسند مال نہیں آیا تو واپس رکھ لا، آسانیاں پیدا کر۔ کہنے لگا جی میں بیچ لیے تو میں واپس لینا نہیں،
ابو متر فرماندے میں انہوں کو پہچاندا ہے کون کھڑے ہیں؟ کہنے لگا نہیں. آپ نے فرمایا امیر المؤمنین شیر خدا کر رہا مدعا جل انہیں فوری طور پہ کھجوراں واپس لے لیاں، پیسے واپس کر ہٹے. آپ نے عرض کی حضور معافی دے دیں. آپ نے فرمایا آسانی پیدا کرے گا رب تیرے واسطے آسانی پیدا کرے گا. تو آپ گاہ تشریف لے گئے، کپڑے بیچنے والے کول گئے. انہوں نے فرمایا کہ اپنا آپ بالکل درست رکھیا کرو، ڈنڈی نہ ماریا کرو. آپ دا بلا ناگہ روٹین سی کہ بالکل سادگی دے وچ کوفے دی مارکیٹ چوں حضرت توجہ کریا جان خرمے خریدے خرمے. وہ اپنی ہی چادر دے وچ بن کے نا ادا پالے موڈے تے کہ جڑا ملے حضور سامنے پکڑا دے، حضور سامنے پکڑا دے. فرمایا نہیں، میرے بچوں کی ذمہ داری رب نے میرے اوپر ڈالی ہے تو اس کو اٹھانے کی ذمہ داری بھی میری ہی ہے. یہ جناب شیر خدا کر رہا اللہ وجل کرے. حضرت آپ دی سیرت اتنی عظیم کریا کہ اسی نہ وہ سنتے ہیں نہ پڑھتے ہیں نہ اپناؤن کی کوشش کرتے ہیں. ایک بڑھیا مائی راستے چ رون دی آپ امیر المومنین سی شیر خدا کر رہا اللہ وجل کرے. چلو تم دو باقی دس دیئے. غزوہ احد دے وچ نا جناب شیر خدا کر رہا اللہ وجل کریم دے جسم اقدس دے 17 زخم آئے. 17 زخم آئے. آپ فرماتے میں جنہوں زخم زیادہ ہوئے نا میں تھوڑا جا زمین کی طرف نیچے بیٹھے ہیں، تھوڑا جا تھک دی وجہ نالے. تو ایک خوبصورت نورانی چڑے والا جناب انیاں زلفاں سونی شکل کا نوجوان میرے سامنے کھڑا. تو انہیں جو کوئی خوشبوواں دے ہلے ہون دے انہیں میرا ایدہ ہاتھ پڑیا تو کہنے لگا علی اٹھ کے لڑ، اللہ بھی تیرے تے راضی ہے اللہ دا نبی بھی تیرے تے راضی ہے. آپ فرماتے ہیں اٹھ کے لڑے ہیں. غزوہ احد مکمل ہونے تو بعد میں پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم عرض کی تھی حضور آج پہلی دفعہ ایک نوجوان ویکھیا میں پہلا نہیں ویکھیا، ایڈا خوبصورت ایڈا پیارا. حضور نے فرمایا پیارے علی حضرت سیدنا جبرائیل امین سی. کون سی جی؟ جبرائیل امین. جدوں جناب شیر خدا کر رحمت اللہ وجہ الکریم دی شہادت پاک ہوئی ہے نا کی ہوئی ہے؟ شہادت پاک. جناب امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ نے آپ کی تدفین تو بعد لوگوں کو اتنے کھڑے ہو کے خطبہ دیتا سی. آپ نے فرمایا یا اہل العراق لقد کان فیکم رجل بالامس قتل اللیلہ واصیب اليوم. اے اہل عراق یاد رکھیا جے کل تاڑے وچ ایک ایسی عظیم شخصیت موجود سی جنہوں نے شہید کر دیتا گیا ہے، آج وہ تاڑے وچ موجود نہیں ہے. لم یسبقہ الاولون ولم یدرکہ الاخرون. امام حسن مجتبی فرما رہے ہیں. آپ نے فرمایا یاد رکھو شیر خدا دی مثل نہ پہلیاں امتہ سی نہ قیامت تک آپ دی مثل ہونے ضرور ہونا ہے. کون فرما رہے ہیں؟ کون فرما رہے ہیں؟ کہ کسی تھک دے لیں گے آپ دی مثل اگے سنا گے. فرمایا ہوں جملہ پوری توجہ نال سننا. امام حسن مجتبی گواہی دے رہے ہیں. فرماتے ہیں وَإِذَا كَانَ النَّبِيُّ صلی اللہ علیہ وسلم اِذَا بَعَثَهُ فِي سَرِيَّةٍ كَانَ جِبْرَائِيلُ عَنْ يَمِينِهِ وَمِيكَائِيلُ عَنْ يَسَارِهِ. آپ فرماتے ہیں جدوں بھی جس بھی غزوے جس بھی جنگ جس بھی سریے جس بھی جہاد کے اندر شیر خدا تشریف لے کے گئے پیارے مصطفیٰ کریم نے بھیجا ہمیشہ غزوے کے اندر جناب شیر خدا کہنا دے جی شیر خدا دے دائیں طرف حضرت جبریل ہوندے سی تے بائیں طرف حضرت میکائیل ہوندے سی. سبحان اللہ. خود کی ہے جی بولو شیر خدا. خود شیر خدا ہے جی. اللہ اکبر. غزوہ بدر دے وچ جنوں آپ نے جناب قتل کیتے نا کفار نو یہ بھی شان ہے جناب شیر خدا. 35 دے قریب آپ نے قتل کیتے. کنے تقریباً 35 دے قریب آپ نے قتل کیتے
تے مورخین لکھ دے آسمانوں کو پھر فرشتے نے آواز دی لا سیف الا ذوالفقار لا فتح الا علی تلوار یا تے ذوالفقار یا اگر شیر یا تے پھر علی پیارے مصطفیٰ کریم کی نا دعا سی جناب شیر خدا کرنا حضور نے دعا فرمائی اسی پیارے علی میدان دے وچ جڑا بھی پھنے کھا ہوئے اپنے جگہ تے پھنے کھا ہونا ہے پیاری علی میدان دے وچ جڑا تیرے سامنے آ گیا نا وہ تیرے تو غالب نہیں ہو سکتا فتح رب کریم نے تینوں یہ عطا کی امام حسن مجھے تو یہی فرما رہے فلم یرج حتی یفتح اللہ علیہ شیر خدا جتھے بھی جنگ لڑن گئے امام حسن مجتبہ فرما دیا رب کریم نے فتح عطا کی اللہ دی تلوار سی کسی جی اللہ دی تلوار سی عبد الرحمن ابن ابی لیلہ انہاں دے جڑے والد محترم ہیں جی ابی لیلہ اے جناب شیر خدا کرم اللہ وجل کریم دے بڑے قریبی دوست اے دوستاں نے ایک دن کہا بھی عبد الرحمن تیرے والد صاحب جڑے ہیں یہ حضرت شیر خدا کرم اللہ وجل کریم نال ہر طرح دی گل کر لیندے ہیں دوستی ہے ذرا آپ دی جناب شیر خدا دی شفقت سی تے کہنے لگے کہ سانوں گل سمجھ نہیں آ رہی اپنے والد صاحب نوں کبھی پوچھ کے دسن آپ فرماتے میں پوچھا کہڑی کہنے لگے جی بات یہ اسی شیر خدا کرم اللہ وجل کریم نے ویکھیا کہ جدوں ہوندی نا گرمیاں کی آ جاندی لوکی بریک کپڑے لبدے یا شیر خدا موٹے کپڑے پاوندے ہیں موٹے کپڑے تے جدوں ہوندیاں سردیاں لوکی لبدے کمبل تے شیر خدا سب تو بریک کپڑا پاوندے ہیں کی مسئلہ ہے کہندے جی میں اپنے والد صاحب نے کہا کہ سانوں دوستاں کے بعد ساری گفتگو ہوئی تسی ذرا شیر خدا کرم اللہ وجہ الکریم پوچھ فرماتے میرے والد صاحب نے پوچھا تے جناب شیر خدا نے مسکرا کے فرمایا بات یہ کہ ایک دفعہ جنوں سردی لگن دی سی بہت زیادہ سخت سردی تے حضور پاک تشریف لے آئے تے میں بیٹھا ہویا سا حضور پاک نے میں شیر خدا ذرا اٹھو کام جانا تے میں کہا جی سردی بہت لگن دی ہے کہندے آنج پہ جاندا تے حضور نے آدھا میرے ہاتھ میں کہا پاک پروردگار پیارے علی نو نہ گرمی تنگ کرے نہ سردی تنگ کرے نہ گرمی تنگ کرے نہ سردی تنگ پھر میں اس تو بعد میری مرضی ہے میں کڑے کپڑے پاواں سردی ہوے تے بھاویں گرمی ہوے موسم مینوں تنگ نہیں کردے اللہ دے بندیو شیر خدا ہویا جنت موسم بھی اثر نہیں کردا سبحان اللہ شیر خدا او شیر خدا ہے بندے تے بندے جنگا تے جنگا موسم بھی شیر خدا دے سامنے آیا ہے کہ مغلوب موسم ہے اسد اللہ الغالب غالب ہی رہے سبحان اللہ کہ آپ کی سی شیر خدا کسی جی شیر خدا کرم اللہ وجہ الکریم ایک شخص نو آپ نے دیکھا کعبے شریف دا طواف فرما رہے سی تے انہیں غلاف کعبہ نو پکڑے تے رو لیا تے کہن دیا پاک پروردگار مہربانی ہے تیری مینوں 4000 روپیہ چاہیے دے دیا 4000 درہم چاہیے دے دے میں گل یاد آ گئی حضور داتا علی حجویری رحمت اللہ تعالی دی بارگاہ جو کوئی بندہ پیسے منگ دیا سی کیونکہ وچ منکر بھی ہوندے سن والے حالانکہ وہ اللہ تعالی دے نیک بندیاں کولوں صرف گزارش کرتی کیونکہ رب کریم دی بارگاہ دعا کر کے تے آسانیاں پیدا کرتا ایک میں شاعر کا نام بھول گیا جو اپنے وقت کا بہت بڑا شاعر سے 60-70 سال شاید 100 سال پہلے کی گل ہے بہت بڑا شاعر سی وہ شاعر بعد بنے تو پہلے نوکری نہیں سی لگتی کسی قسم کی ہوتے رہتے تھے تو کسی نے کہا حضور داتا صاحب کی بارگاہ نا 3 جمعرات سلام عرض کر اللہ تعالیٰ آسانی پیدا کر دے لیکن جی میں 2 جمعرات گیا تو تیسری باری میں عرض کی کہ کام نہیں ہو گیا کہ مہربانی کرو داتا علی حجویری کہتے ہیں نہیں میں باہر آیا نا تو باہر ایک جگہ سبزی لگی سی میں سبزی لینا لگا تو ایک بندے نے مجھے آخیا تیرا نام آیا میں کہا کہنا چل آ تیرا کلیکٹر لوائیے کام تو حضور داتا صاحب کی بارگاہ چ پتہ نہیں کنے پیسے میں باہر عرض کر رہے حضور پیسے چاہیے تو بڑا میں غریب ہاں تو وہ منکر نے سن لیا کہ کہندا یہ بھی کوئی دیندا ہے تیرا تو نہ دینا ہے کٹ کے دے چھڈے انہاں مسکرا کے کہا داتا صاحب تہاڈے بھی کیا کہنے دعائیں بھی تو منکر دیکھو نا جی اسباب ہے نا اسی اللہ تعالیٰ کو رزق مانگتے تو کہنا آسمانوں تو نازل ہوندا سبب بنتا ہے نا جڑا سبب بنتا ہے وہ شکریہ ادا کرنا چاہیے کیوں جی
بڑا سبب بنیا وہ شکریہ ادا کرنا چاہیے کہ نہیں. شیر خدا کرم اللہ وجل کریم نے دیکھا وہ غلاف کعبہ پکڑا تو رونے دے پاک پروردگار 4000 درہم دے رہے تیری بڑی مہربانی. چونکہ شیر خدا کرم اللہ وجل کریم بڑے رحم دل سی, بڑے رحم دل سی. دیکھا نہیں جانا ایک بڑھیا مائی نو آپ نے دیکھا رون دی, فرمایا کیوں رون دی مائیے؟ کہنے لگی جی گٹھڑی بھاری چکی نہیں جاتی. آپ نے فرمایا یہ بھی کوئی رونا لگا میں گٹھڑی چوک کے سر تے رکھ کے آئے وہ گھر. آپ نے فرمایا کیوں رونا ہے؟ عرض کی جی وہ 4000 درہم چاہیے تو بابا نے کام کر دیا. آپ نے فرمایا کوئی اتنا کام نہیں ہے, کدی مدینے آ کے سانوں ملی تو اسے دے دوں گے. حضور سید الشہداء امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ کی بارگاہ جناب باہر کوئی آیا, ہم نے دروازہ کھڑکایا تو بندے باہر گئی تو انہیں کہا جی میں کچھ پیسے چاہیے دیو. تھوڑی دیر ہو گئی نا جواب دے چلے تو انہیں ایک نا شعر لکھ کے بھیجا اندر. شعر دے وچ ترجمہ سی کہ اے سادات کرام دے سردار, اے سید زادے پیارے مصطفیٰ کریم دے بیٹے, میں ہن کیڑے منہ نال واپس جاواں؟ منگن دا ڈھنگ ہو گیا, منگن دے ڈھنگ ہو گیا. وہ شعر لکھیا میں کیڑے منہ نال واپس جاواں, جے میں واپس جانا ہاں تے لوکی پوچھن گے خالی ہاتھ آیا. یہ میں کہڑے منہ نہ کہاں گا سیداں دے گھراں چ بھی کوئی واپس آਉਂدا خالی ہاتھ؟ تے جے کہاں گا بھی خالی ہاتھ آیا تے لوکی کہن گے تو جھوٹا ہے, میں کہڑے منہ نہ واپس جاواں؟ حضرت سید الشہداء امام حسین رضی اللہ تعالیٰ مسکرا سے فرمایا ٹانگے ہی نہیں آتا ہے. آپ نے فرمایا کنے کے درمیان سے کی 40,000 درہم کسی نے انہیں تحفہ بھیجا, فرمایا سارے چوکے میں دے دیں. 40,000 درہم اٹھا کے دیتے نہ لے کے بھیجا, صبر کرتے تو ہم اور دیتے. منگن دے ٹاکے دے نے ایک تو منگن دا ٹانگا نہ سکھائی. ایک محدث کہندے ہیں جی میں رب کو منگن دا ٹانگ ایک دیہاتی کو سکھیا ہے. سبحان اچانک گل یاد آ گئی, حضور دی بارگاہ چ گنبد خضرا دے سائے چ حضور دی بارگاہ چ بیٹھے ہوئے سی, وہ دیہاتی منگن دے سی. ہن ویکھو کیا کیا باتیں تے رب کو منگن دا طریقہ ویکھیا. تو محدث فرماندے میں بھی کول پہ گیا تے میں کہ دیہاتی پتہ نہیں کیویں منگدے, میں ہر بندہ پھر اپنے حساب نال منگدا تے انہیں ہاتھ چکی ہوئے طرز کرن دیا. تسی اندازہ کریا جی پاک پروردگار گل یہ آ کہ میں نا بڑا گناہگار ہاں. منگنا ٹک ویکھیا جی پاک پروردگار میں نا بڑا ہی گناہگار ہاں, تینوں بھی پتہ ہے. لیکن پاک پروردگار گل ہے ایک بڑی پتے دی کہ پاک پروردگار اگر تو مینوں پکڑ کیتی میری تے مینوں دتا عذاب تے تیرا تے میرا دشمن ہے شیطان, انہیں ہو جانا خوش. تے میں تیرے پیارے نبی دا ہاں امتی تے تیرے پیارے نبی دا دل دکھوں گا. انداز دیکھو. پھر عرض کرنے لگا پاک پروردگار جو تم نے معاف کر دے تینوں کیوں نہیں پوچھنا, لیکن پاک پروردگار تو میں معاف کر دے تیرا دشمن شیطان ادا چہرہ سیاہ ہو جائے گا کہ تیرے نبی دا چہرہ چودھ بھی رتان اتنا کھل جائے گا. پاک پروردگار مہربانی ہو شیطان ناکام کر دے, اپنے نبی نو خوش کر دے, مینوں جنت دے دے. کیا بات ہے جناب, کیا سونا یہ جناب ادھر ہی منگنا چاہیے. اللہ تعالیٰ مینوں تانوں سارے حضرت دی بارگاہ چ حضور دے قدماں چ ساڈے جیسے نکمیاں تے بے نام و نشان ذریاں میرا مالک میرا خالق حضور دی بارگاہ چ سلام عرض کرنے کی توفیق عطا فرمائے. یہ میں ہن لکھ کے رکھیا ہے, میں بعد چ مطالعہ کیتا ہے تو میں کہ ہن جدوں اللہ تعالیٰ نے کرم فرمایا تے ایویں منگنا ہوتے جا حضور دی بارگاہ جی کیسا انداز ہے جی. سبحان اللہ, انداز یہ کہ نہیں سبحان اللہ سبحان اللہ. میں ہن ایک تانوں گزارش کرنا چاہنا, میرے نا دل دی تمنا سی یہ ہن میں تانوں ایک واری کہنا, دوسری واری امید ہے کہ تسی دوسری واری مینوں کہن نہیں دینا. میں کنی واری کہنا, دوسری واری تسی کوشش کرنی کہ میں دوسری واری تانوں نہ کہوں. ٹھیک ہے جی. امام احمد بن حنبل فرماتے ہیں کہ پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم کی زبان اقدس چوں
جن فضائل جناب شیر خدا کرم اللہ وجہ الکریم نو عطا کیتے گئے ہیں انہیں ہور کسی نو نہیں عطا کیتے. سبحان اللہ. تے پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا ایک معجزہ مبارک اسی حضور نے فرمایا انما اوتیت جوامع الکلم. حضور نے فرمایا اللہ نے مینوں جوامع الکلم عطا فرمایا. کی عطا فرمایا مطلب ادا کی حضور دو لفظ بھی بول دے نا جی او دے وچ پورا سمندر کیا ہو جاتا ہے. سبحان اللہ. پورا مثلا انما الاعمال بالنیات وچ پورا سمندر جی خیر الناس بھی ینفع الناس پورا سمندر دے وچ. پیارے مصطفیٰ کریم نے چھوٹے چھوٹے لفظاں دے وچ جناب شیر خدا کو فضائل عطا فرمایا. حضور دی زبان کدے نکلے ہوئے حدیث دے اندر جڑے آئے ہیں مختصر جملے ہیں تے جناب شیر خدا کرم اللہ وجہ کریم دی شاناں دے کیا کہنے. میں ہن ترتیب دے نال حدیث پڑھنی ہے کیونکہ وقت بھی بالکل ساڈے کول مختصر رہ گیا. میں ترتیب دے نال حدیث پڑھنی ہے کہ ہر حدیث دے جدوں میں ترجمہ کرنا تے تسی انہوں کی جانا بھلا. ہوں سارا کچھ میں کہتے کی ہونے لگا تسی کی کہنا ہے سبحان اللہ. پتہ لگا کہ آواز پہنچ رہی ہے کی کہنا ہے سبحان اللہ. میں دوبارہ نہ کہنا جدوں ہی میں حدیث پاک پڑھنی ہے نا جی ترجمہ کر دیاں ساری تے میں کوشش کرنی ہے کہ میں ہوں جوشیلا خطاب وچ نہیں کرنا آرام پر عرض کرنی ہے. تسی کی کرنا سبحان اللہ. میں آرام نہ کرنا حدیث دے الفاظ تسی جناب شیر خدا دی محبت دا جوش کی بکھونا ہے جوش. تانوں اگر جوش نہ ہوندا ہوے تے میں ایک شعر پڑھ دینا. کی پڑھ دینا تاکہ تانوں جوش آ جائے. بغیر حب علی مدعا نہیں ملتا. بغیر حب علی مدعا نہیں ملتا. عبادتوں کا بھی ہرگز صلہ نہیں ملتا. خدا کے بندو سنو غور سے خدا کی قسم جسے علی نہیں ملتے اسے خدا بھی نہیں ملتا. ہوں پتہ لگ گیا سبحان اللہ. ہوں تھوڑا جوش ہے میں بالکل آرام نال حدیث بات کرنی ہے. پہلی حدیث پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہم لا تمیتنی حتی ترینی علیٰ. پاک پروردگار جنی دیر تکر میں علی نو نہ ویکھ لواں موت نہیں ہونی چاہیے. ان اللہ امرانی ان ازوج فاطمہ من علی. حضور نے فرمایا مینوں رب نے حکم فرمایا ہے کہ میں اپنی بیٹی فاطمہ زہرا دا نکاح شیر خدا نہ کراں. اچھا ادا ترتیب دیکھا جی ہر حدیث دے آخر جناب شیر خدا دا نام ہے. دیکھ رہے ہیں حضور نے فرمایا ان اللہ جعل ذریۃ محمد من صلب علی. حضور نے فرمایا اللہ نے محمد دی اولاد جناب شیر خدا دے صلب تو چلائی ہے. سبحان اللہ. اچھا ایک اپنا اور کر لیے تو کہ تمہیں ماشاءاللہ تسی سارے جاگے جے چونکہ ہر حدیث دے آخر تے جناب شیر خدا دا نام ہونا ہے. حدیث میں چھوٹا ٹکڑا ہے جدوں مکن لگے تے سارا ہل کے کہنا ہے علی. کہنا ہے علی علی. اج پتہ لگے ایک باری ہے نعرہ حیدری پتہ لگے جناب علی صاحب علی ہاں علی کی علی نعرہ حیدری لہذا آخر تے جو کہ انہاں ہی نام علی پاک دا لہذا اسی سارے نے رل کے کہنا. دیکھو حضور پاک علیہ السلام کا معجزہ مبارک کے بالکل چھوٹے چھوٹے جملے. حضور نے فرمایا ان اول من صلی معی علی. حضور نے فرمایا جن سب تو پہلا میرے نال کھڑے ہو کے نماز پڑھی ہے وہ جناب علی المرتضیٰ دی. فرمایا اولکم واردا علی الحوض و اولکم اسلاما علی. حضور نے فرمایا حوض کوثر تے سب تو پہلا جنہیں میرے نال آ کے کھڑے ہونا ہے انہاں دا نام علی المرتضیٰ ہے. پھر پیارے مصطفیٰ کریم نے فرمایا زینوا مجالسکم بذکر علی. حضور نے فرمایا اپنی محفلوں میں چمکونا علی دا ذکر کریا کرو. پھر پیارے مصطفیٰ کریم نے فرمایا سدوا ابواب المساجد کلھا الا باب علی. حضور نے فرمایا مسجد نبوی دے سارے دروازے بند کر دیو دروازہ کھلا رہے گا تے
زیادہ اللہ اکبر تاڑے دلوں نوں ٹھنڈ پہ جائے گی مصطفیٰ کریم نے فرمایا عنوان و صحیفۃ المؤمن حب حضور نے فرمایا ہر مومن دی پشانی تے او دے ایمان دی نشانی یہ ہے کہ لکھیا ہوئے علی المرتضی رضی اللہ مصطفیٰ کریم نے فرمایا لکل نبی جن خلیل وَإِنَّ خَلِيلِي وَأَخِي علی حضور نے فرمایا ہر نبی کا دوست برا ہوتا ہے میرا جگری دوست میرا برا شیر خدا کر رہا مصطفیٰ کریم نے فرمایا صلی اللہ علیہ وسلم لکل نبی جن صاحب و سر و صاحب و سری علی حضور نے فرمایا ہر نبی دا رازدان سی نبیان کے سردار دا رازدان شیر خدا علیہ وسلم پیارے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا من سرہو این ینظر الى سید شباب العرب فلینظر الى علی حضور نے فرمایا جنہیں ویکھنا ہوئے اس پورے عرب دا مرد میدان تے مرد مجاہد کونیا جناب شیر خدا علیہ السلام پیارے مصطفیٰ کریم نے فرمایا صلی اللہ علیہ وسلم علی جن مع الحق والحق مع علی حضور نے فرمایا علی حق دے نال حق علی دے نال مصطفیٰ کریم نے فرمایا علی جن منی وانا من علی فرمایا علی مجھ سے ہے میں علی سے ہوں مصطفیٰ کریم نے فرمایا علی جن مع القرآن والقرآن مع علی فرمایا قرآن علی دے نال علی قرآن دے نال آخری جملہ مصطفیٰ کریم کا بڑا ہی مشہور ہے تے سینے دا زور لا کے کہنا ہے مصطفیٰ کریم نے فرمایا من کنت مولا ہو فإن مولا ہو مصطفیٰ کریم نے فرمایا جس کا میں مولا چمن چمن کلی کلی نگر نگر گلی گلی نعرہ حیدری کیا پیارا ہو گیا زینو مجالسکم بذکر علی حضور نے فرمایا اپنی محفلوں تازہ کرنا چاہو تو علی دا نام لیا کرو سجونا ہوئے سنوارنا ہوئے چمکونا ہوئے مزین کرنا ہوئے آراستہ کرنا ہوئے تو فرمایا پھر میرے پیارے علی المرتضی دا نام پاک لے کے آپ دا ذکر کریں فَإِنَّ مَوْلَاهُ علی اس وقت مختلف الفاظ روایت کی تھی من کنت مولا فہذا علی المولا یہ بھی لفظ آئے جانا ترمذی دے وچ جو میں پیش کر رہا ہوں لفظ کی ہے جی من کنت مولا فإن مولاہ علی من کنت مولا فإن مولاہ علی رب کریم جناب شریف کو جا کر رحمت اللہ وجل کریم دی پاک ذات صدقے آپ دے پاکیزہ کردار دے صدقے آپ دی سخاوت و بہادری و تحمل مزاجی دے صدقے اللہ وحدہ لا شریک له تم سارے امت مسلمان تمام جانان کردار دی پاکیزگی عطا فرمائے